پنجابی سخن یوٹیوب چینل واسطے اج جو مینوں ریکارڈنگ واسطے بلایا گیا اے، بے حد مشکور ممنون ہاں۔ جناب محمد شبیر دھوریا صاحب اور جناب عالم اسلام دا عظیم نام جناب قاری محمد افضال نقشبندی صاحب اور آر جے سٹوڈیو اور پنجابی سخن سٹوڈیو دے سارے ٹیم دا میں بے حد مشکور ہاں۔ ان شاء اللہ تعالیٰ جو پنجابی رنگ اے ساڈا، جیہدے واسطے مینوں اوہناں مدعو کیتا اے، میں اوسے انداز وچ اپنی حاضری پیش کراں گا۔ پوٹھوہاری انداز جو بڑا مشہور و معروف میرا انداز اے، میں پیش کراں گا اپنے شاہ طریقت دے شعر دے نال۔ ہجر، کیونکہ مینوں حکم کیتا گیا ہجر واسطے، پیر صاحب لکھیا اے، او تیرے آویاں چین سکون آون، او تیرے آویاں چین سکون آون، تے تیرے جاویاں جاون قرار سارے۔ او تیرے جاویاں جاوے بہار دل دی، تے تیرے آویاں کھڑن گلزار سارے۔ میرے درد آلام تے سوز نالے، آ کے ویکھ ہاں نال پیار سارے۔ او جے کر عارف نوازشاں کریں آ کے، تے ماناں خوشیاں میں درد وسار سارے۔ اور ایہہ رباعی پوری دنیا تے سنی جا رہی اے ناچیز دی زبانی۔ کہ اے مسافرا، سفر نوں جان کارن، او انتظام کر لے، او شاماں پے گئیاں۔ گزرن واسطے راہ پرخطر وچوں اہتمام کر لے، او شاماں پے گئیاں۔ او تینوں کسے نہیں آکھنا جان ویلے، اج قیام کر لے، شاماں پے گئیاں۔ تے ویلا فیر نہیں ہتھ محفوظ آؤنا، او راضی شام کر لے، او شاماں پے گئیاں۔ ویلا فیر نہیں ہتھ محفوظ آؤنا، تے راضی شام کر لے، او شاماں پے گئیاں۔ اور اک اصلاحی شعر میں کتابی انداز، کیونکہ بھائی جان دا بڑا مشہور و معروف، ایہناں دا پسندیدہ انداز اے، کتابی انداز وچ اک سخن میں پیش کراں گا کہ ایہہ اصلاحی شعر اے۔ قبلہ جانی صاحب، نقشبندی صاحب، شاعر نے بڑا تخیل پیش کیتا اے۔ شاعر کہیا، اگر دنیا چ رہنا ای تے ایہناں چیزاں نوں توں فالو کر سکنا ایں، ایہناں چیزاں نوں محسوس کر سکنا ایں۔ میں کتابی انداز پیش کراں گا۔ جنہاں پھلاں چوں نہ خشبو آوے، او جنہاں پھلاں چوں نہ خشبو آوے، تے گھر اوہناں دے نال سجاونا کی، تے جیہڑی یاری دے ٹٹن دا ہووے خطرہ، تے اوس جگہ تے نیوں لگاونا کی، تے غمِ دل دی جنہوں نہیں واقفیت، تے کول بہوے تے اوہنوں سناونا کی۔ پر ایہہ شہر محمود شکاریاں دا، تے ایتھے اپنا کسے نوں بناونا کی۔ اے شیر محمود شکاریاں دا، تے ایتھے اپنا کسے نوں بناونا کی۔ میرے شیخ طریقت حضور قبلہ پیر سید ابوالکمال برک نوشاہی رحمۃ اللہ علیہ آپ فرماندے نیں کہ ہار چنبے رویل تے موتیے دے، او نئیوں زاغاں دے گلاں وچ پان جوگے۔ او چلیے کیوں نہ کر کے بسم اللہ، او تیرے مجگاں نہیں ہوندے پرتان جوگے۔ تے کیہڑی کیہڑی مصیبت توں بچے شودا، عاشق پیدا ای ہوئے نیں فغان جوگے۔ تے برک جنہاں نوں عشق اجاڑیا اے، تے او تے رہن نہ کسے وی جہان جوگے۔